بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ 8 محرم نوں امام حسن دے بیٹے قاسم، 13 سالہ، حضرت امام حسین دے بھتیجے، بار بار امام حسین کولوں اجازت منگدن کہ چچا، میں جنگ دی اجازت دیو، تے آپ بار بار اوہنوں منع فرما دیندن۔ آپ فرماندن کہ توں میرے بھائی دی نشانی ایں، میں تینوں کیویں وداع کراں؟ قاسم اپنی والدہ بی بی فروہ دے کول آندن تے ماں آہدی اے، پتر، توں اجے جیونا ایں؟ تے بیٹا آہدا اے، اماں، چچا مینوں اجازت نہیں دیندے، تسی مینوں اجازت لے دیو۔ ماں آپ اپنے بیٹے نوں لے کے امام حسین دے کول آندی اے تے اوہناں نوں اجازت منگدی اے اوہناں کولوں کہ قاسم نوں جنگ کرن دیو۔ امام حسین مجبور ہو جاندن تے اپنے بھتیجے نوں تیار کردن جنگ واسطے تے اوہنوں گھوڑے دی زین تے بٹھاندن۔ قاسم میدان جنگ وچ جاندا اے، شجاعت دے جوہر وکھاندا اے تے شہید ہو جاندا اے۔ اوہ بالکل کم عمر نوجوان اے، بلکہ بچہ اے 13 سالہ۔ تے اس نوں تیر اور برچھیاں لگدیاں نیں۔ اوہ گھوڑے توں ڈگ جاندا اے۔ دشمن اوہدے اتوں گھوڑے گزار دیندن تے اوہدی لاش وکھو وکھ ہو جاندی اے، اوہدے اعضا بکھر جاندن تے دشمن اس نوں اپنی کامیابی سمجھدن۔ حضرت امام حسین اپنے بھتیجے دے اعضا اکٹھے کردن تے واپس لے آندن۔ 8ویں محرم قاسم دی موت دا دن اے۔ پانی بدستور بند اے۔ 9ویں محرم نوں چھوٹے چھوٹے بچے تسے مچھی ہار تڑپدن۔ پیاس نال سب دا برا حال اے۔ تے امام حسین اپنے 6 مہینے دے بچے علی اصغر نوں لے کے دشمناں دے سامنے لے کے آندن تے فرماندن کہ ایہہ بچہ پیاسا اے، اک گھٹ پانی دے دیو۔ تے حرملہ لعین تاک کے تیر ماردا اے، جیہڑا بچے دے حلق چوں آر پار ہو جاندا اے۔ تے اوہدے حلق چوں خون دا فوارہ چھٹدا اے۔ امام حسین علیہ السلام اوہ خون اپنے ہتھاں تے مل کے اپنے منہ تے مل لیندن۔ تے واپس آندن تے ہمت نہیں ہوندی کہ اوہنوں خیمے چ لے جاواں۔ خیمیاں دے پچھے لیا کے تے اوتھے ہی اک قبر بنا کے اس ننھے بچے نوں اوتھے دفن فرما دیندن۔ تے پانی جیہڑا اوہ نہیں ملدا۔ حضرت امام حسین اپنے بھائی عباس نوں آہدن کہ کنواں کھودو۔ چار واری کوشش کیتی جاندی اے، پر دشمن اوہ کنواں نہیں کھودن دیندے، حملہ کر کے تے اوہ کنواں بند کر چھڈدن۔ اج دا دن وی تسیاں لنگھ گیا۔ تے رات پے گئی۔ تے شام دے وقت حر اپنے بیٹیاں سمیت اپنے دل دے وچ پشیمان ہو کے کہ میں خانوادہ رسول دے نال کے پیا کردا، اوہ نادم ہوندا ہے تے امام دی خدمت چ پیش ہو کے معافی منگدا ہے۔ تے حضرت امام حسین دے نال آ کھلوندا ہے۔ حضرت امام حسین حر نوں معاف فرما دیندن اور فرماندن کہ میری والدہ وی تینوں معاف کردی ہے، اور ہن جنت دی بشارت دیندن۔ رات نوں آپ اپنے اصحاب نوں آہدن کہ اجے وی تسی اگر مینوں چھوڑ کے جانا چاہندے ہو تے میں اپنی بیعت تہاڈے توں اٹھا لینا۔ پر اصحاب نے آکھیا، اسی 70 جاناں وی ہون تے جناب تے قربان کر دئیے۔ کوئی بندہ چھڈ کے جان تے تیار نہیں ہوندا۔ تے 9ویں محرم دی رات انج گزردی ہے۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ صحیح الاسناد احادیث دی روشنی دے وچ حسن تے حسین سرداران جنت نے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حسین دے نال محبت میرے نال محبت ہے، تے میرے نال محبت رب نال محبت ہے، تے ایہہ فضیلت دوجے منے آلیاں نال کوئی نہیں۔ اس واسطے صحیح سائیڈاں چن لو تے اپنے ایمان دی فکر کرو۔ ایہہ دنیا ایتھے ہی رہ جانی ہے تے یزیدی نہ بنو۔ رب راکھا۔